السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام علی سید المرسلین وعلى آلہ وأصحابہ الطیبین الطاہرین، اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. آمنت بالله صدق الله مولانا العظيم. جس دور پہ نازاں تھی یہ دنیا، اب ہم وہ زمانہ بھول گئے. جس دور پہ نازاں تھی یہ دنیا، اب ہم وہ زمانہ بھول گئے. دنیا کی کہانی ہمیں یاد رہی، اپنا افسانہ بھول گئے. منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں، اور دل ایسا لگایا جینے میں، مرنے کو مسلمان بھول گئے. اغیار کا جادو چل بھی چکا اور ہم ایک تماشا بن بھی گئے. دنیا کو جگانا
ہمیں یاد رہا خود ہوش میں آنا بھول گئے، وہ ذکر حسین رحمت کا امین کہتے ہیں جسے قرآن مبین، وہ ذکر حسین رحمت کا امین کہتے ہیں جسے قرآن مبین، دنیا کے نئے نغمے سیکھے عقبہ کا ترانہ بھول گئے۔ ہر قسم دی حمد و ثنا، ہر طرح دی عبادت و ریاضت، رکوع سجدہ قیام، قولی فعلی بدنی عبادات خالق کائنات مالک ارض و سما اللہ رب العالمین دی ذات کبریا واسطے خاص ہے۔ درود و سلام انگنت لا تعداد بے حساب ریت ذرات نالو زیادہ، پانی دے قطرات نالو زیادہ، آسمان دے ستاریاں نالو زیادہ، درختاں دے پتیاں نالو زیادہ، آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال محبوب رب ذوالجلال ساری کائنات دے مقتدا اور پیشوا احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات والا صفات دے۔ حضرات گرامی قدر، ہر چیز دی اپنی اپنی ایک تاثیر ہے، پھلاں دی اپنی تاثیر ہے، سبزیاں دی اپنی تاثیر ہے، اناج اور غلہ جات دی اپنی تاثیر ہے۔ انہاں چیزاں دا تعلق ساڈے جسم دے نال ہے۔ جسم دے اندر ہے روح، اور روح اصل چیز ہے۔ جدو روح نکل جائے تے پھر انسان مٹی چ مل جاندہ ہے، اور پھر ساریاں ڈگریاں تے سارے تمغے تے ساریاں عزتاں ختم ہو جاندیاں نے۔ ہر کوئی کہتا ہے کہ میت پئی، میت نو چک لو، میت نو غسل دیو، میت نو کفناؤ، میت نو دفناؤ۔ روح اصل چیز ہے۔ جسم واسطے اللہ پاک نے ساڈی غذا واسطے قسمہ قسم دیاں بڑیاں پرتاثیر چیزاں پیدا کیتیاں نے، اور اگر جسم نو کوئی بیماری لگ جائے تو اللہ پاک نے جسم دی بیماری اللہ پاک نے دوائی بھی پیدا فرمائی ہے۔ اسی طرح اگر انسان دی روح بیمار ہو جائے، انسان دا جسم بیمار ہو، دل بیمار ہو جائے، اور اسی اندروں کھوکھلے ہو جائیے، اندر دی زمین، اندر دی روح، دل اے ساڈا بنجر ہو جائے، تو پھر اے دا علاج کس طرح ہوئے گا؟ جیڑی اصل چیز ہے او دے علاج واسطے بھی اللہ پاک نے کوئی دوا تجویز فرمائی ہے یا نہیں فرمائی؟ اللہ رب العالمین قرآن پاک دے اندر اعلان فرما دے، بسم اللہ الرحمن الرحیم، یا ایہا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور، اے لوگو تواڈے کول تواڈے رب والوں بڑی اچھی نصیحت آئی ہے۔ قد جاءتکم موعظۃ من ربکم، تواڈے رب والوں تواڈے کول نصیحت آئی ہے، وشفاء لما فی الصدور، اور تواڈے دلاں دی شفا آئی ہے، وہدی ورحمۃ للمؤمنین،
ہدایت آئیے اور ایمان والیاں واسطے رحمت آئیے۔ اللہ پاک کیڑی چیز نو شفا کہہ رہے نے؟ رب العالمین دلاں دی شفا کس چیز نو فرما رہے نے؟ قرآن دا دوسرا مقام سنو ایمان تازہ ہو جائے۔ اللہ فرماندے نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ، کہو سبحان، وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ نازل کرنے والا کہندا ہے، اللہ فرماندے نے کہ اسی قرآن نو شفا بنا کے نازل کیتا ہے۔ یہ تواڈے دلاں دی شفا ہے۔ پڑھ دے جاؤ تے بنجر دل روشن کر دے جاؤ، پڑھ دے جاؤ تے سن دے جاؤ تے دل دی اجڑی بستی آباد کر دے جاؤ۔ تیرے میرے پیارے نبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، میرے صحابہ جی میں لوہے نو زنگ لگ دائے ایویں دلاں نو بھی زنگ لگ جاندا ہے۔ یا رسول اللہ لوہے نو زنگ لگ جاوے پھر اس لوہے نو پٹھی وچ پانے گرم کرنے پھر ضربہ مارنے پھر او دا زنگ اتارنے یا رسول اللہ دسو وما جلاؤہا، جے دلاں نو زنگ لگ جاوے تے پھر دلاں دا زنگ کیویں اتردا ہے؟ صاحب قرآن نے فرمایا ذکر اللہ و تلاوت القرآن، اللہ دے ذکر دے نال اور قرآن دی تلاوت دے نال، قرآن پڑھو اور اللہ دا ذکر کرو، تواڈے دل دا زنگ اتر جائے گا، دل دیاں بیماریاں ختم ہو جان گیاں، تواڈا دل شفا یاب ہو جائے گا، دل درست ہو جائے گا اور تواڈا یہ دل پھر قلب سلیم بن جائے گا۔ جی دے بارے اللہ فرماندے نے کہ جیڑا قلب سلیم لے کے آئے گا الا من ات اللہ بقلب سلیم، جیڑا قلب سلیم لے کے آئے گا، تندرست دل لے کے آئے گا، سونا دل لے کے آئے گا، پاک دل لے کے آئے گا، ایمان نال پریا ہویا، تقوی نال پریا ہویا، فَإِنَّهَا لَا تَعْمَى الْأَبْصَارُ وَلَكِنْ تَعْمَى الْقُلُوبُ الَّتِي فِي الصُّدُورِ۔ اکھیاں نبینیاں نہیں ہوندیاں، اللہ فرماندے نے جڑا دل ہے نا سینے چ چھپیا یہ دل انا ہو جاتا ہے۔ کئی ایسے نابینے دیکھے ہونگے بظاہر اکھاں نہیں پورے قرآن دے حافظ، کئی ایسے اکھاں تو نابینے حدیث شریف دے حافظ، حدیث مبارکہ دے حافظ، قرآن پاک دے حافظ، اکھاں نبینیاں نہیں ہوندیاں، جڑے دل نے نا سینے چ اے نبینے ہو جاندے نے۔ اللہ سانو دل دی شفا عطا فرمائے۔ ایمان دا محل، ایمان دی جگہ دل۔ امام الانبیاء نے فرمایا میرے صحابہ میری امت دیو لوگو، ایک ٹکڑا ایسا ہے تواڈے جسم دے اندر اذا صلحت صلح الجسد کلو، جی ٹھیک روے تے سارا جسم ٹھیک ہے، وَإِذَا فَسَدَتْ فَسَدَ الْجَسَدُ كُلُّ، جی او خراب ہو جاوے تے پھر سارا جسم ہی خراب ہو جاندہ ہے۔ الا وہی القلب، خبردار ہو جاؤ وہ تواڈا دل ہے، دل دی شفا کر لو، دل نو ٹھیک کر لو، اپنے دل نو ایمان نر منور کر لو، قرآن پڑھ لو، قرآن سن لو، جڑا قرآن نو دل دی زبان نال پڑھے گا۔ قرآن بڑی پرتاثیر کتاب ہے، بڑی مؤثر کتاب ہے، بڑی عالمگیر کتاب ہے، بڑی جہانگیر کتاب ہے۔ جے قرآن نو دلوں پڑھیا جائے تے دلوں سنیا جائے، اے اللہ دا کلام ہے تے بڑا ہی اثر انگیز ہے، بڑی پرتاثیر کتاب ہے، بڑی مؤثر کتاب ہے۔ مؤثر کیوں نہ ہوئے؟ وَإِنَّهُ لَتَنزِيلُ رَبِّ الْعَالَمِينَ۔ نازل کرنے والا کون ہے؟
اللہ نازل کرنے والا رب العالمین ہے، نازل بہ الروح الامین، لے کے آن والا روح الامین ہے، علی قلبی کا سونیا میرے محبوبہ اسی انو تواڈے دل تے نازل کیتا ہے، جیدے کولے آیا قرآن جیدے سینے تے آیا وہ رحمت للعالمین ہے، تے قرآن کیڑی زبان وچ آیا، بلسان عربی مبین، یہ واضح عربی زبان وچ آیا ہے، جیڑے مکے وچ آیا وہ مکہ بھی آلہ، مدینے وچ آیا وہ مدینہ بھی آلہ، نازل کرنے والا رب العالمین ہے، لے کے آن والا روح الامین ہے، جیدے سینے تے آیا وہ رحمت للعالمین ہے، تے جیڑی زبان وچ آیا وہ عربی مبین ہے، تے جیڑے مکے وچ آیا وہ بالاد الامین ہے۔ ایسی اللہ دی عظیم الشان کتاب ہوئے تے پھر وہ دی تاثیر کیویں نہ ہوئے، جے اگر دنیا تے سبزیاں دی پھلاں دی غلے دی تاثیر ہے تے دلاں واسطے رب دا قرآن پر تاثیر ہے۔ پڑھنا تیرا کام ہے، سمجھنا تیرا کام ہے۔ اوہ بندیا کدی قرآن پڑھتے سہی، کدی قرآن سنتا سہی، قرآن نے تے اپنے بڑے بڑے اثر دکھائے نے، کیسا سما ہوئے گا، کیسا منظر ہوئے گا جدو قرآن نو صاحب قرآن آپ پڑھ دے ہون گے۔ کہو سبحان۔ قرآن نو آج کوئی کاری پڑھے سنن والے روک جاندے، سنو بھائی کاری صاحب بڑا سونا قرآن پڑھ رہا ہے، قدم رک جاندے نے۔ اللہ پاک نے اپنے نبیاں نو ایسیاں آوازاں دتیاں، حضرت داؤد علیہ السلام جدو زبور دی تلاوت فرما دے سن، اللہ قرآن چ فرما رہے نے کہ میرا نبی داؤد زبور پڑھدا سی، نال پہاڑ بھی پڑھن لگ جاندے سن، نال پتھر بھی پڑھن لگ جاندے سن، اتنی خوبصورت آواز حضرت داؤد علیہ السلام دی۔ نبی سونے تے نبیاں دیاں آوازاں بھی سونیاں، حضرت داؤد پڑھن نال پہاڑ پڑھن لگ جان، تے جدو قرآن نو صاحب قرآن آپ پڑھ دے ہون گے، کیسا سما ہوئے گا، کیسا منظر ہوئے گا، کیسا لطف آندہ ہوئے گا۔ امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی زبان حق کے ترجمان چوں جیڑا بھی قرآن سن لیندا پھر جا نہیں سی سکدا، آپ دا غلام بن جاندا، دلوں سنن والا آپ دا مرید بن جاندا، آپ دے ایمان لے آندا، آپ دے صحابہ دے صف وچ شامل ہو جاندا، آپ دی پر لطف زبان اور پر تاثیر شیری زبان دے لطف تو لطف اندوز ہو کے بڑے بڑے سنگ دل بھی قرآن تے آئے تے ایمان قبول کر کے بیٹھ گئے۔ میں قربان جاواں مکے والیاں نے ایک کمیٹی بنا دیتی ہے، میرے معزز سامعین غور کرنا، ایک کمیٹی مکے دے بازاراں دے اندر چلی جاندی، جڑے لوگ باہروں مکے آندے تجارت دی غرض نال، اے جا کے انہاں نو ملدی تے جا کے کہندی بھی مکے آن والے خبردار ہوشیار رہی، ساڈے مکے وچ ایک بندہ جی دا نام ہے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، وہ اپنے آپ نو نبی کہندا ہے، اپنے آپ نو اللہ دا رسول کہندا ہے، کہ او دی زبان بڑی مٹھی ہے، تلاوتاں کر دے پے نے۔ طفیل آ کے بہ گیا، انہوں میرے پاک نبی دا کلام بڑا سونا لگا، قرآن دی تلاوت بڑی پیاری لگی، بیٹھا ہے تے سنی جا رہا ہے، سنی جا رہا ہے، سندا سندا اکھاں چوں آنسو آ گئے نے۔ پیارے نبی سلام پھیر کے نماز تو فارغ ہوئے، تو فیل کہندا جی کون جے تے کی پڑھ دے پیسو؟ آپ فرماتے نے بھی مسافرہ میرا نام ہے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میں اللہ دا نبی ہاں، میں اللہ دا رسول ہاں، میں اللہ دا کلام پڑھدا پیاساں۔ طفیل کہندا جی یا رسول اللہ جڑا تسی کلام پڑھ دے پیسو مینوں ایک واری پھر سنا دیو، ایک باری پھر سنا دیو۔ آپ نے پھر قرآن دیاں تلاوتاں کیتیاں، تو فیل ابن عمر دیاں آنکھاں چوں سامن دیاں چڑیاں ہی لگ جاندیاں نے، روئی جا رہے ہے قرآن مینوں کر لو مرید جی، کہہ دیو
کلمہ پڑھاؤ مینو کر لو مرید جی اللہ سچے دی منا میں سچی توحید جی تسی او سچے نبی دلوں ہو گئی تائید جی قسم خدا دی نہیں گنجائش انکار دی چوک حبیب والی سینے آنو ٹھار دی پاک نبی کو لو قرآن سنے ہیں تے دل کی دنیا ہی بدل گئی ہے سنا اور دل جھومتے ہیں خوشی سے سر اور دل جنہیں توجہ نال سنن جھومتے ہیں خوشی سے قدوں لبوں پہ جب آتا ہے نام محمد صلی اللہ علیہ وآلہ وسلم قرآن ایسی پر اثر تاثیر کتاب قرآن ایسی مؤثر کتاب اور ایسی تاثیر والی کتاب میں قربان جاواں اللہ نے قرآن چ منظر کھچے نے وقال الذین کفروا لا تسمعوا لهذا القرآن والغوا فیہ لعلکم تغلبون کافر کہندے سن اپنے کافرانوں اعلان کر دے سن منادی کر دے سن وقال الذین کفروا لا تسمعوا لهذا القرآن قرآن نہ سنیا کرو قرآن نہ سنیا کرو صرف ایتھے ہی بس نہیں والغوا فیہ جدو محمد صلی اللہ علیہ وسلم قرآن پڑھے تسی شور پایا کرو قرآن نہ سنیا کرو جدوں پڑھے ادو شور کریا کرو لا تسمعوا لهذا القرآن قرآن نہ سنیا کرو والغوا فیہ جدوں پڑھے ادو شور کریا کرو لعلکم تغلبون جدوں تسی ایسا کرو گے پھر غالب رہو گے اے محمد غالب نہیں آئے گا ادا قرآن بڑا پیارا ہے ادا کلام بڑا پیارا ہے جیڑا سن لیندا ہے وہ ایدا ہی ہو جاتا ہے قرآن نہ سنو شور پاؤ شور کریا کرو تاکہ غالب رہو رب العالمین نے جواب دیتا وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ جدو قرآن پڑھیا جائے غور نال سنیا کرو فاستمعوا له ادا ترجمہ کان لا کے سنیا کرو سارے خیال چھڑ دیا کرو پوری توجہ نال سنیا کرو فاستمعوا له توجہ نال سنیا کرو وانصتوا صرف توجہ نال سننا نہیں بلکہ خاموش بھی ہو جایا کرو جدو قرآن پڑھیا جائے توجہ نال سنیا کرو خاموش ہو جایا کرو اللہ جی اسی قرآن نو غور نال سناں گے خاموشی نال سناں گے ملے گا کی اللہ فرماندے نے لعلکم ترحمون میں تواڈے تے راضی ہو جاواں گا میری رحمت دی برسات ہو جائے گی تواڈے تے میری رحمت ربانی چھا جائے گی جدو تسی میرا قرآن سنو گے اور خاموشی نال سنو گے کافر کہندے سن سنو نا اچھا بظاہر اے اعلان کر دے سن لیکن دلوں مجبور سن سیرت یا کتاباں چ آندا ہے پیارے نبی صلی اللہ علیہ وسلم رات نو تہجد وچ کھڑے ہوندے تے قرآن دیاں تلاوتاں کردے سنیا نا تسی علماء کو بڑی لمبی تلاوت بڑا لمبا قیام پیارے نبی اتنا لمبا قیام کر دے آپ دے پیر سج جاندے آپ دیاں پنڈلیاں تے ورم آ جاندا اج تھوڑی جی نماز لمبی ہو جائے تے اسی کہنے امام صاحب قاری صاحب ہاتھ تھولا رکھیا کرو اتنی لمبی نماز اتنا لمبا قیام نہیں ہوندا
تے پیارے نبی کتنا لمبا قیام کردے سن۔ حضرت حذیفہ رضی اللہ عنہ بیان کردے نے ایک دن رات نو میں پیارے نبی دے کول گیا، آپ قیام وچ کھڑے نے، میں بھی آپ دے نال قیام وچ کھڑا ہو گیا۔ پیارے نبی صاحب قرآن نے سورۃ البقرہ دی تلاوت شروع کر دیتی ہے۔ میرے دل چ خیال آیا میرے پیارے نبی 50 آیتاں پڑھ کے رکوع وچ چلے جان گے، 50 آیتاں بھی گزر گئیاں۔ پھر میرے دل وچ خیال آیا پیارے نبی 100 آیتاں پڑھ کے رکوع کرن گے، 100 آیتاں بھی پڑھیاں گئیاں، پھر بھی رکوع نہ ہویا۔ پیارے نبی پڑھ دے ہی جا رہے نے، پڑھ دے ہی جا رہے نے۔ 286 آیتاں دی 2.5 پاریاں دی سورۃ البقرہ صاحب قرآن ساری پڑھ گئے، آپ رکوع وچ نہیں گئے۔ پھر آپ نے اگلی سورت شروع کر لئی، وہ بھی آپ نے ساری پڑھی۔ پھر تیسری سورت شروع کر لئی، وہ بھی آپ نے ساری پڑھی۔ میرے دل وچ دو خیال آئے، ٹبا سلطان پور دے غیور مسلمانوں غور کرنا، میرے پاک نبی رات نو کتنا لمبا لمبا قیام کر دے سن۔ میرے دل وچ دو خیال آئے، پہلا خیال آیا حذیفہ بیٹھ جا، حذیفہ بیٹھ جا۔ پھر سوچیا نہیں صاحب قرآن جد آپ کھڑے نے تیرا بیٹھنا بندہ نہیں۔ دوجا خیال آیا حذیفہ قیام چھڑ دے تے پج جا۔ پھر سوچیا نہیں قیام چھڑ کے دوڑنا بھی چنگی گل نہیں۔ صاحب قرآن آپ جو کھڑے نے، کٹن راتاں مسلے تے کھلوتیاں پیر سج جاون، کٹن راتاں مسلے تے کھلوتیاں پیر سج جاون، خدا آکھے نہ جاگتنا عبادت اے او جئی ہووے۔ پیارے نبی صاحب قرآن قرآن دیاں تلاوتاں کر دے نے، اچھی اچھی پڑھ دے نے۔ آپ پیارے نبی مٹھی تے سونی زبان، اج کوئی قاری قرآن پڑھے لوگ غور نال سن دے نے، موبائلاں وچ ریکارڈ کر دے نے۔ حرم دے امام پاک نماز پڑھا دے نے، پوری دنیا تے انہاں دی تلاوت جاندی ہے، لوگ سٹیٹس لاندے نے، لوگ ٹک ٹاک بنا دے نے، شیئر کر دے نے۔ سنو رب دا قرآن، امام صاحب فاتحہ کنی سونی پڑھ دے نے، امام صاحب قرآن کتنا سونا پڑھ دے نے۔ میں کہنا مکہ شہر ہوئے گا، بیت اللہ شریف ہوئے گا، بیت اللہ دا مطاف ہے تے صاحب قرآن آپ قرآن دیاں تلاوتاں کر دے نے۔ کیسا سما ہوئے گا، رات نو کافر آ کے چوری چوری صاحب قرآن کو لو قرآن سنیا کر دے، چوری چوری۔ ایک دن آپ نے تلاوت ختم کی تھی، جی میں جلسہ مکے محفل ختم ہوئے لوگ گھروں کر جاندے نے، پیارے نبی نے قیام ختم فرمایا ہے تے اے جڑے آپ دے دشمن تے آپ دے مخالف بنے سن، اے ہن اپنے اپنے گھرانوں جان لگے، ایک ادھروں نکلیا، ایک کھبے پاسوں، ایک ادھروں، تے ایک جگہ تے جا کے سارے دا ٹکراؤ ہو گیا۔ کہندے ہاں بھی کتھوں آئے ہیں؟ کہندے تو دس ایس ویلے رات دے تو کتھوں آئے ہیں؟ جدو راز کھلیا کہ سارے صاحب قرآن دا قرآن سن کے آ رہے نے، کہندے نے شرم کرو، جے آپاں نو منڈیاں نے ویکھ لیا، جواناں نے ویکھ لیا، ساڑے بچیاں نے کی کہن گے؟ سارا دن جی دی مخالفت کر دے جے، رات نو اسے دا جا کے قرآن سن دے جے، خبردار اج تو بعد ایک کام نہیں کرنا، لاکھ منات دیاں قسمہ چکو، اج تو بعد چوری چوری آمینہ دلال دا قرآن نہیں سننا۔ اگلی رات کافر اپنے اپنے بستر تے پہنے پر نیند نہیں آ رہی، اپنے اپنے بستر تے پہنے مسلمانہ، اج تو کہنا روح میری موسیقی میری روح دی غذا ہے، تو کہنا میں ڈرامہ نہ ویکھا مینوں نیند نہیں آندی، میں ہینڈ فری لا کے جے گانا نہ سنا مینوں نیند نہیں آندی، میں فلم نہ ویکھا مینوں نیند نہیں آندی۔ مسلمانہ ایک کافر نے آمینہ دلال دا ایک واری قرآن سنے ہیں، ایسے دل دے زاویے بنے نے، انہاں نوں نیند نہیں آ رہی۔ ایک سوچ دا انہاں نے قسم چکی ہے، او چل تو کلا چلا جا، او نہیں آن گے تو چلا جا۔ دوسرا بھی یہ ہوئی سوچ دے، تیسرا بھی یہ ہوئی سوچ دے، چوتھا بھی یہ ہوئی سوچ دے سارے اٹھے آ کے نکراں چلا کے میرے پاک نبی دا قرآن سن دے پہنے۔ پھر چوک وچ کٹھے ہو گئے،
پھر چوک وچ کٹھے ہو گئے سونے پیغمبر جدوں کر دے تلاوتاں سونے پیغمبر جدوں کر دے تلاوتاں لک لک کے کافر سنن بناندے سی عادتاں کئی سن کے سی پاندے نیک سعادتاں مٹھاس اے دی لوکو جگ تو نیاری ہے قرآن دی تاثیر لوگو بڑی ہی پیاری ہے کدے قرآن نو پڑھتا صحیح کدے قرآن نو سنتا صحیح قرآن بڑی تاثیر والی کتاب ہے قرآن بڑی مؤثر کتاب ہے قرآن بڑی پراثر کتاب ہے قرآن بڑی عالمگیر کتاب ہے قرآن جہانگیر کتاب ہے میں صدقے جاواں میرے پاک نبی دے یاراں دا پہلا مہاجرین دا دستہ ہجرت حبشہ ول مہاجرین حبشہ ول ہجرت کر کے گئے ادھر قریشی تحفے تحائف لے کے شاہ حبش کو پہنچ گئے جا کے کہندے نے نجاشیہ ساڑھے بھتیجے پانجے مکہ چھڑ کے ہجرت کر کے حبشے وچ آ گئے نے انہاں دے پیو دادے دا دین چھڑ دیتا ہے اسی آئے ہاں انہاں نو ساڑھے حوالے کر تیرے ملک وچ آ کے لک گئے نے ایتھے آ کے انہاں نے پناہ لے لئیے شاہ حبش بڑا نرم دلے بڑا رحم دلے وہ کہندا جی جب تک انہاں دا موقف نہیں سناں گا تب تک انہاں نو ایتھوں نہیں کڈاں گا مسلمانوں نو پیغام بھیجیا گیا محمد عربی دے غلامانو پیغام بھیجیا گیا آؤ بھئی تو انو شاہ حبش بلا رہے نے ادا مذہب کیے عیسائی مذہب نالے دا تعلق ہے آپ عیسائی ہے ادھر مسلمان ہجرت کر کے ادھر ملک وچ آئے نے ہے بڑا نرم دلے آئے مسلمان تے سارے آپس وچ کہندے نے گل کون کرے گا متکلم کون بنے گا حضرت جعفر بن ابی طالب جعفر تیار نو متکلم بنا دیتا گیا تسی گل کرو گے مقرر کر دیتا گیا ادھر قریشی کھڑے نے ادھر مہاجرین حبشہ میرے پاک نبی دے صحابہ کھڑے نے سارے درباری سارے خواری مشیر وزیراں دے نال دربار پرے آئے مسلمانوں کون ہو کتھوں آئے جے بادشاہ سلامت اسی بت پوج دے ساں اسی ظلم کر دے ساں قتل کر دے ساں زنا کر دے ساں بتاں دی پوجا کر دے ساں ساڑھے سونے نبی محمد آ گئے صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں نے سانو ایمان دسیا دین دسیا قرآن پڑھایا تے اسی اللہ دی عبادت کرنے والے بن گئے ہاں قریشی بولے بادشاہ سلامت اے انہاں دے نظریات نے اے تواڈے نبی عیسیٰ نو بھی بہت برا بھلا کہندے نے انہاں دی ماں بی بی مریم نو بھی بہت برا بھلا سمجھدے نے اچھا بھئی تواڈا مسلمانہ دا حضرت عیسیٰ دے بارے ساڈے نبی دے بارے انہاں دی اماں جان بی بی مریم دے بارے کی عقیدہ ہے انہاں دناں چ نویں تازہ سورت مریم نازل ہوئی سی کہو سبحان اللہ حضرت جعفر تیار رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے بادشاہ سلامت میں دسنا سڑا کی عقیدہ وَذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمْ اِذْ انْتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا فَاتَّخَذَتْ مِنْ دُونِهِمْ حِجَابًا فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا قَالَتْ إِنِّي أَعُوذُ بِالرَّحْمَنِ مِنْكِ إِنْ كُنْتَ تَقِيًّا قَالَ إِنَّمَا أَنَا رَسُولُ رَبِّكَ لِأَهَبَ لَكِ غُلَامًا زَكِيًّا قالت انا يكون لي غلام ولم يمسسني بشر ولم اك بغيا قال كذلك قال ربك هو علي هين ولنجعله آية للناس ورحمة منا وكان امرا مقضيا بادشاہ عیسائی حبش ملک غیر ملک ادھر قریشی بیٹھے نے ادھر عیسائی بیٹھے نے سارا مشیراں وزیراں دے نال دربار پرے آئے میرے سونے دا غلام کھڑا رب دے قرآن دیاں تلاوتاں کردہ پیا ہے سورت مریم پڑھی جا رہی ہے حبشہ دا بادشاہ نجاشی اے بھی اکھاں چوانسو اے بھی روندہ پیا ہے سارے درباری بھی رو رہے نے سارے مشیر بھی رو رہے نے سارے
वजीर भी रो रहे ने। मुसलमानों तुहाडे आंसुआं नूं मेरा सलाम है। मेरे पाक नबी दे सहाबी दा कुरान पढ़ना कैसा पुरतासीर होएगा, कैसा कुरान दा असर होएगा। सारे रो रहे ने, अखां चों आंसुआं दी लड़ियां लग गईयां ने, सामन दियां चढ़ियां बन गईयां ने। अल्लाह ने कुरान च मंजर खिंचिया, वइदा समीउ मा उनजिला इलर रसूल तरा आयुनहुम तफीजु मिनद्दमइ हज़नन तफीजु मिनद्दमइ। इन्हां दी अखां चों आंसू आ गए जदों इन्हां ने कुरान सुनिया ते सारे दे सारे कहंदे ने आमन्ना आमन्ना फक्तुबना मा शाहिदीन। या अल्लाह असी सारे ईमान ले आए, असी सारे कलमा पढ़ने आ। कुरैशियो जाओ वापस चले जाओ। इन्हां दा अकीदा हजरत ईसा दे बारे, उन्हां दी अम्मा जान मरियम दे बारे तो ओहो ही अकीदा है जिहड़ा अल्लाह ने इंजील च बयान फरमाया। नजाशी ने कलमा पढ़िया, मुसलमान हो गया। कलमा पढ़िया, मुसलमान हो गया। कुरान ऐसी पुरतासीर किताब है, लेकिन अज साडा कुरान नाल वो ताल्लुक नहीं। सानू कुरान पढ़ के सुकून नहीं मिलता, सानू कुरान सुन के सुकून नहीं मिलता। वजह की है? दिल बीमार ने, दिल उजड़ी पई है बस्ती दिल दी। आओ कुरान शिफा बन के आया है, कुरान रहमत बन के आया है। जरा सुनो तो सही, जरा पढ़ो तो सही। आओ जरा कुरान वाली जिंदगी तो बनाओ, आओ जरा कुरान से मुहब्बत तो करो, आओ जरा कुरान से लौ तो लगाओ। ये कुरान किवें दिल दियां उजड़ियां बस्तियां आबाद करदा है, किवें रौनकां नाल आबाद करदा है। हजरत उसैद बिन हुजैर कह दो रजी अल्लाह ताला, मेरे पाक नबी दे सहाबी ने। अज हर बंदा परेशान है, बेबरकती बड़ी है, कमांदे बड़ा ते पूरी नहीं पैंदी। क्यों जी? कमांदे बहुत आ ते पूरी नहीं, परेशानियां बड़ियां ने, बीमारियां बड़ियां ने, टेंशन बड़ी है, नींद नहीं आती। गोलियां खाने तो नींद आती है। हजरत उसैद बिन हुजैर रजी अल्लाह तआला रात नूं क़याम विच कुरान दी तिलावत फरमा रहे ने। कोले ही घोड़ा बनिया ते कोल ही बेटा सुता पिया है, उहदा नाम है यहया। हजरत उसैद बिन हुजैर दी तिलावत जारी हो सारी है। घोड़े ने उछलना शुरू कर दिता है, कूदना शुरू कर दिता है। डर गया किते घोड़ा मेरे बेटे नू लत ना मार देवे, मेरे बेटे नू नुकसान ना पहुंचा देवे। खामोश हो गए। घोड़ा भी आराम नाल खड़ा हो गया। फिर तिलावत शुरू की थी, घोड़े ने फिर बिदकना शुरू कर देता। फिर तिलावत रोकी, घोड़ा भी आराम नाल खामोश होके खड़ा हो गया आराम नाल। फिर तिलावत शुरू, फिर बिदकना शुरू। ये 2 3 4 वारी मंजर बनया। हजरत उसैद ने नमाज दी सलाम फेरी, अपना क़याम नफल पूरे कीते। आसमाना वल वेख्या, ऐ फानूस लटकदा पिया है ना, इनू जला दिओ। इवें घर दा मंजर बन गया है। आसमाना ते नूर दे कुमकुमे नजर आ रहे ने, आसमाना दियां जगमग जगमग ते झिलमिल झिलमिल नजर आ रही है। चमकदे सितारे जमीन ते उतरदे नजर आ रहे ने। हजरत उसैद बिन हुजैर सुबह हुई, आए बारगाहे रिसालत मआब विच, या रसूल अल्लाह रात मेरे घर ऐ मंजर बनया। मेरे पाक नबी फरमाते ने, साहिबे कुरान ने फरमाया, मेरे मुसलमान भाइयों गौर करना, बरकतां किवें आनगियां, रहमतां किवें आनगियां, घर च सुकून किवें आएगा। साहिबे कुरान फरमाते ने, ऐ मेरे उसैद तेरे कुरान दी तिलावत दी वजह तो आसमाना तो कुदसी मलाइका फरिश्ते नूर लैके अल्लाह दियां रहमतां लैके तेरे घर विच आंदे पै सन। जे तू तिलावत जारी रखदा, सुबह हो जाती, तेरा घर बुकाए नूर बन जाता। ऐ महल्ले वाले भी वेख लेंदे कुरान दियां बरकतां दे नाल, कुरान दियां तिलावतां दे नाल उसैद बिन हुजैर दा घर चमकदा दमकदा पिया है। अगर असी भी घरां चो कुरान पढ़ांगे तो साढ़े घरां चो बीमारियां खत्म हो जाणगियां, दुख निकल जाणगे, परेशानियां निकल जाणगियां, टेंशनां मुसीबतां निकल जाणगियां। आओ कुरान नू दिलां दी शिफा बनाओ,
آؤ قرآن سے لو لگاؤ، آؤ قرآن سے محبت پاؤ۔ یہ قرآن کی بن کے آیا؟ موعظہ، نصیحت، وشفاء لما فی الصدور، اور دلاں دی شفا بن کے آیا ہے، اور اللہ والو نصیحت بن کے آیا ہے۔ وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ اللہ قرآن والا بنائے، اچھی آمین کہہ دو۔ جمعے وچ ایک کڑی ایسی ہوندی ہے، بندہ جیڑی بھی دعا کرے نا، اگر وہ دعا اس لمحے نال مل گئی تو اللہ دعا فوراً ہی قبول کر لیں۔ یا اللہ سانو قرآن والا بنا دے، ساڑیاں اولاداں نو بھی قرآن والا بنا دے، یا اللہ ساڑے گھراں نو قرآن والا بنا دے۔ اچھا کئی بندے صرف رمضان شریف چ قرآن کھول دیں، صرف رمضان شریف، اگے پیچھے نہیں۔ اور دنیا دی کوئی ایسی کتاب ہے کہ ایک حرف پڑھو تے 10 نیکیاں مل جان؟ کہو سبحان اللہ۔ ایک حرف پہ 10 نیکیاں، ایک ایک حرفوں دادا نیکیاں نے مل دیاں، ایک ایک حرفوں دادا نیکیاں نے مل دیاں، ہندیاں نے دور جو سیائیاں نے دل دیاں، جنت دیاں حوراں تینوں ویکھ کے کھل دیاں، مولا نے قسمت تیری چنگی بنائی آ، چٹھی آسمانوں احمد سرور نو آئی آ۔ جدو فجر دی نماز پڑھ کے گھر جا کے چار پائی تے بیڈ تے سرانے تے تو قرآن کھول لینا، جے ریل تے قرآن رکھ کے اپنے سامنے قرآن دیاں تلاوتاں شروع کر دینا، ایک سپارہ پڑھیں یا 10 سپارہ پڑھیں، ایک سورت پڑھیں یا 2 سورتاں پڑھیں، تینوں پتہ ہی نہیں تیرے نامہ اعمال دے اندر اللہ پاک نے کنیاں نیکیاں درج کر دیتیاں نے۔ صاحب قرآن نے فرمایا الف لام میم نو ایک حرف نہ سمجھیا جے، یہ علیحدہ علیحدہ حرف نے، الف تے لام میم حرف تین نے، شروع قرآن پڑھ دے صاحب یقین نے، تے دسے آسانوں کملی والے امین نے، 3 نیکیاں لکھدا دفتر الہیہ، چٹھی آسمانوں سرور احمد نو آئی آ۔ اللہ سانو قرآن والا بنائے، اللہ سانو ایمان والا بنائے۔ جدوں بندہ دنیا تو چلا جاندہ ہے تے آخرت کی کام ہونا ہے؟ بولو بھائی، قرآن ہی کام آنا ہے نا۔ تے جے نو دل دی شفا بنایا ہویا تے کام آئے گا۔ جدو دفنا کے بیٹے پائی سجن بیلی متر سارے واپس آ جاتے نے، میرے پاک نبی نے فرمایا قبر میں سورۃ الملک آ جاتی ہے۔ کون؟ سورۃ الملک کہندی پرا ہو جاؤ، فرشتیاں نو کہندی، منکر نکیراں نو کہندی پرے ہو جاؤ، یہ ہمارا ہے۔ کہو سبحان، یہ ہمارا ہے۔ کھول کے کان سن لے میری یہ پہنانی، کھول کے کان سن لے میری یہ پہنانی، پڑھ لے قرآن جے مرتبہ تو لینانی، اس جہان اتے صدا بیٹھ نہیں ہو رہنانی، موت تے اج کل سر اتے آئی آ، چٹھی آسمانوں سرور احمد نو آئی آ، یا ایوہ الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین۔ اے لوگو تمہارے رب کی طرف سے نصیحت آ گئی اور دلوں کی شفا آ گئی اور مومنوں کے لیے رحمت آ گئی، اللہ کی ہدایت آ گئی۔ وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ، اللہ فرماتے ہیں اسی قرآن نو دلاں دی شفا بنایا ہے، دلاں دی شفا اور دلاں دا سکون، دلاں دی راحت۔ موسیقی وچ نہیں، گانیاں وچ نہیں، ڈرامیاں وچ نہیں، فلماں وچ نہیں،
دلاں دا سکون اللہ دے ذکر وچے اور اللہ دے قرآن دی تلاوت وچے۔ الذین آمنوا وتطمئن قلوبہم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب۔ ایمان والیاں دے دلاں نو اطمینان ملدا ہے تے اللہ دے ذکر نال ملدا ہے۔ پھر اللہ نے اگلی گل چ خبردار کیتا ہے، اللہ حرف تنبیہ، خبردار ہو جاؤ، دلوں کو سکون ملتا ہی اللہ کے ذکر سے ہے، اور کوئی ایسی چیز نہیں، کوئی دوائی ایسی نہیں، کوئی فلسفہ ایسا نہیں کہ جیدے نال دل نو سکون ملے۔ اگر دل نو سکون ملے گا تو صرف اللہ دے ذکر نال ملے گا۔ جو معروضات میں عرض کیتیاں نے اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے، زندہ رکھے، اہل قرآن وچ رکھے، کل قیامت والے دن حشر نشر ہوئے اللہ اہل قرآن دیاں صفاں چ کھڑا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔